زمیندار پہلے ویکھو زمین پٹدا زمین پولی کر کے تے پھر دانے سٹدا ایک ایک دانے وچوں کئی کئی سٹے کٹدا سارا ایک کمال ساڈے کلے رب دا کسے جگہ اُتی اللہ بارش پائی کسے جگہ اُتے اللہ توپ لائیا اور کتے پیا بدل ایویں خالی گجدا سارا ایک کمال ساڈے کلے رب دا زندہ وچوں ویکھو کیویں مردہ کٹدا مردہ وچوں ویکھو کیویں زندہ کٹدا انڈے وچوں ویکھو کیویں چوچا کٹدا سارا ایک کمال ساڈے کلے رب دا نکیاں ہوندیاں سا دودھ پیتا ماں دا پھر اساں پیتا گاں دا ہن اساں پینے پوری مجھ دا سارا ایک کمال ساڈے اچھا جڑا ڈبے والا پیندے نے وہ چوپ کر رہو جڑا مجھ دا خالص دودھ پیندے نے اچھی کو سبحان اللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا اکنانو رب اتنام دیوے بس بس کرن زبانوں کئیانو رب کچھ بھی نہ دیوے
تے خالی جان جہانوں تے روگاں وچوں روگ انوکھا جس دا نام غریبی کنڈ کر کے لنگ جاندے کولوں تے رشتے دار قریبی اساں کسے دے کچھ نہیں لگ دے تے نہ کوئی ساڈا دردی دیسوں کڈ پردیس نو سٹیا جویں رب سونے دی مرضی اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دلال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد اجر عظیم و شان بے مثال سالانہ پروگرام مسجد انتظامیہ جماعتی نمازی جن جن بھائیاں نے جو محنت محبت کیتی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے آمین کو بانی مسجد انتہائی قابل احترام محترم جناب حاجی عبدالغفار صاحب حافظ اللہ تعالی اللہ پاک حاجی صاحب نو تندرستی والی صحت والی ایمان والی نیکی اور تقوی والی لمبی زندگی عطا فرمائے آمین کو حضرت حاجی عبدالغفار صاحب دی والدہ محترمہ جتھے لیٹیاں نے اللہ پاک کروڑا رحمتہ نازل فرمائے قبر نو جنت دا باغ اور بغیچہ بنائے محترم بھائی مرزا محمد اکرم صاحب یقیناً انہاں بھی بڑی محنت کوشش کی تھی ہے پروگرام واسطے اللہ پاک انہاں دی محنت بھی قبول فرمائے فضیلت الشیخ حضرت مولانا محمد بلال ثاقب صاحب حکیم محمد بلال ثاقب صاحب حافظہ اللہ تعالی مسجد انتظامیہ جماعتی نمازی تمام دوست احباب اور جتنے بزرگ تشریف فرمان ہیں فضیلت الشیخ حکیم ثناء اللہ ثاقب صاحب حافظہ اللہ تعالی مرکزی جمعیت اہل حدیث تحصیل سمندری دے ناظم اعلیٰ محترم جناب ڈاکٹر محمد ایوب صدیقی صاحب مرکزی جمعیت اہل حدیث تحصیل گوجرے دے امیر فضیلت الشیخ حافظ محمد اسلم جٹ صاحب حافظ اللہ تعالی اسی طرح فضیلت الشیخ مولانا محمد اویس کرنی صاحب انتہائی قابل احترام محترم حاجی محمد اکرم صاحب حافظ اللہ تعالی دیگر جتنے مہمان تشریف لے آئے نے اللہ پاک سبنا دی آج دی حاضری قبول فرمائے اس پروگرام نو ساڑھے سارے واسطے نجات دا ذریعہ بنائے آمین کہہ دی حضرات توجہ میری طرف رہے تھوڑے ٹائم اندر چند گزارشات جس حوالے نال میں چند گزارشات کرنا چاہنا مختصر منٹاں والی گفتگو اج دا میرا مضمون ہے رشتوں کی پہچان رشتوں کی پہچان بس اس حوالے نال چند گزارشات کرانگا توجہ میری طرف رکھو صحیح البخاری دی پہلی حدیث سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ چاہتا ہے کہ موت دیر نال آئے موت دیر نال آئے یعنی عمر اندر برکت ہو جائے تے کاروبار اندر بھی برکت ہوئے پیارے آقا فرماندے نے وہ اپنے رشتے داران نال حسن سلوک کریا کرے رشتیاں دی پہچان کرے خونی رشتے داران دا ادب و احترام کرے خدا دی قسم اللہ پاک عمر اندر بھی برکت پا دینگے اللہ پاک کاروبار اور رزق اندر بھی برکت عطا کر دیں گے
ساڈا ایمان ہے جو نبی پاک فرما دین آپ دی بات کدی بھی غلط ہو سکتی رب دی وحی آرڈر تو بغیر آپ نہیں بول دے ایک ایک بات آپ دی حق اور سچ ہے دین اور شریعت ہے دوسری روایت صحیح مسلم دیئے پیارے آقا فرماندے نے جڑا بندہ اللہ ذوالجلال اور یوم آخرت اتے ایمان رکھ دے اور رشتہ دارہ نال حسن سلوک کریا کرے میری گل سمجھ آ رہی جڑی بعد چ آواز آندی ہے تھوڑی جی ہلکی کرو سادی آواز کھول دیو ذرا تسی گوڈے چھڈو کہ ہوشیار ہو کے جاگ کے بہو ادھر میری طرف دیکھو گوڈے چھڑ دیو ذرا اللہ پاک ایک ایک منٹ تہاڈا مل بیٹھنا قبول فرمائے آمین کہو ذرا سجی بان چک کے کہو آمین ذرا دوجی بان چکو پھر کہو آمین بس جیوندے رہو اللہ پاک تہاڈے تے اپنی رحمتاں برکات دے نزول فرمائے ذرا دوسری حدیث سنو جڑا بندہ اللہ پاک اور یوم آخرت حساب و کتاب دے دن تے ایمان رکھدا ہے اور رشتہ داراں نال محبت کریا کرے حضرات رشتہ داراں دی پہچان کرنا انہاں نال حسن سلوک کرنا ایمان دی علامت ہے صلہ رحمی کرنا ایمان دی علامت ہے تیسری حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے پیارے آقا فرماندے نے جڑا رشتیاں دی پہچان کرے رشتہ داراں محبت اور حسن سلوک کرے کام ایک کرے گا فائدے تین ہونگے کنے فائدے جڑا رشتیاں دی پہچان کرے انہاں نہ حسن سلوک کرے پہلے نمبر تے حضور فرماندے نے معاشرے اندر برادری اندر لوگاں اندر اندہ ادب و احترام محبت بڑھ جائے گی آپس اندر پیار بڑھ جائے گا اے پہلا فائدہ دوجے نمبر تے اندے کاروبار اندر اللہ پاک برکتاں پائے گا تیسرے نمبر تے اللہ پاک اندی عمر اندر بھی برکت عطا کر دے گا حضرات رشتوں کی پہچان رشتہ دارانہ حسن سلوک ادھر میری طرف دیکھو انما المؤمنون اخوہ تمام مسلمان بھائی بھائی نے کلمے دا رشتہ ایمان اسلام دا رشتہ یہ بھی بڑا عظیم رشتہ ہے پر آج میں اپنی منٹاں والی گفتگو دے اندر خونی رشتیاں دی پہچان اور انہاں نہ حسن سلوک دی گل کرنی ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جو رشتہ داراں نال حسن سلوک دیاں گلاں تے پیارے آقا دی کیا تعلیمات ہے یہ میں عرض کرنا چاہنا داد کے حضرات ابو دا چھوٹا پرائی پرا چچا جان ابو دی بہن بھوپھی جان ابو دا جڑا والد محترموں نو دادا کیا جاندا ابو دی والدہ نو دادی جان کیا جاندا داد کے والے پاسیوں کوئی 12-13 عظیم رشتے نے پھر ننہال نانکیاں والے پاسوں 15 دے قریب پھر بھوپھی دے بچے چاچو دے بیٹے پھر حضرات ماموں دے بچے خالان دے بچے اے ملا کے حضرات پھر سسرال والے ایک کل کوئی 60-62 رشتہ بند ہے 60-62 دے قریب رشتہ ہے تے سارے توڑے کو سنے بھی نہیں جانے تے آج رات اندر سارے بیان بھی نہیں کیتے جانے چند کو عظیم رشتیاں دا تذکرہ کر کے میں بات مقاماں گا توجہ نال دل جمی نہ بہو ایمانداری نے میں نو جواب دیو پہلے بندے دا رب نال رشتہ مضبوط ہونا چاہیے ہے تے جیڑا بندے دا اللہ پاک نہ تعلق اور رشتہ مضبوط ہوئے اللہ والا بن جائے اللہ والے اپنے رشتے توڑیا کر دینے یا جوڑیا کر دینے ذرا سارے مل کے جواب دیو جیڑا بندہ اللہ والا ہوئے اور رشتے توڑے گا یا جوڑے گا جوڑے گا حضرات پہلا رب نال رشتہ مضبوط کیتا جائے اپنے اللہ پاک نہ تعلق مضبوط کیتا جائے جدو بندے دا تے رب دا رشتہ مضبوط ہو جائے گا حضرات پھر بندہ یقیناً اپنے رشتہ داراں نال بھی محبت کرن والا بن جائے گا اور قرآن دے ایک مقام تے کیا ہے اللہ پاک نے لوگوں جے اگر رب دی محبت چاہندے ہو رب دے محبوب بندے بننا چاہندے ہو فرمایا سونیو تساں کہہ دے ہو فَاتَّبِعُونِي يُحْبِبُكُمُ اللَّهُ نبی پاک فرما رہے نے حضور دی زبان و قرآن
فرمایا میری پیروی کر لو، میری تابعداری کر لو، رب تانوں اپنا محبوب بندہ بنا لے گا۔ پہلے بندے دا رب نال رشتہ مضبوط ہوئے، یقیناً اللہ والا پھر رشتیاں ناتیاں نو جوڑے گا، پہچان کرے گا۔ قرآن پتہ کی حمد ہے، اے ترتیب سے کوئی 4 گلاں کرنا چاہنا، قرآن سن لو۔ فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، ذرا پھر کہو صبح، آواز کھولے ذرا، کہو سبحان اللہ۔ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا وذی القربى والیتامی والمساکین وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنْكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ۔ رب العالمین نے بنی اسرائیل قوم کو کئی وعدے لے، کئی اخذ لے نے۔ پہلا وعدہ اللہ پاک فرماندے نے، اے بنی اسرائیل، اے قوم بنی اسرائیل، میرا بنا وعدہ کرو۔ فرمایا لا تعبدون الا اللہ۔ پہلا وعدہ جڑا رب نے بنی اسرائیل قوم کو لیا ہے، فرمایا عبادت تسا اپنے رب دی کرنی ہے۔ اللہ پاک فرما رہے نے میری عبادت کرنی ہے۔ تمام قسم دی عبادت دا حقدار صرف اور صرف اللہ رب الرحمن ہے۔ عبادت دا حقدار کون ہے؟ بولو۔ پہلا بندے دا رب نال رشتہ مضبوط ہوئے۔ حضرات عقیدہ توحید والا رشتہ، توحید نہیں تے نجات نہیں، توحید کوئی نہیں، نبی پاک دے ہتھوں حوض کوثر بھی کوئی نہیں۔ اگر عقیدہ توحید نہیں، قیامت نو نبی پاک دی سفارش بھی نہیں۔ میں عرض کرنا چاہنا بندے دا رب نال پہلے رشتہ مضبوط ہوئے، اللہ پاک نہ تعلق مضبوط۔ حضرات در در جا کے ٹھوکراں کھانا، سجدے کرنا، منت منوتی تے دیگاں تے اچھاڑ تے چادراں چڑھان نالو حضرات بہترین سچا تے سادہ تے سونا عقیدہ صرف ایک رب دے در دے عبادت گزار بندہ بن کے عقیدہ توحید تے اپنی زندگی گزارن والا ہوئے، عقیدہ توحید تے پھر خاتمہ بالخیر ہوئے۔ توجہ کرنا، عقیدہ توحید تے ہی پھر جان نکل جائے۔ اے جے نجات والا عقیدہ، خدا دی قسم مشرک دنیا اندر بھی ذلیل ہوئے گا، مشرکہ آخرت نو بھی برباد ہوئے گا۔ مشرک تے رب نے جنت دی خوشبو بھی حرام کر دیتی ہے، مشرک تے جنت دا داخلہ حرام ہے۔ تمام قسم دی عبادت دا حقدار کون ہے؟ ذرا بات چوک کے جواب دیو، کون ہے؟ بولو ذرا گج کے، کون ہے؟ مشکل کشا کون ہے؟ ذرا جواب دیو۔ حاجت روا کون ہے؟ بگڑیاں بنانے والا کون ہے؟ جنہاں دے منہ اندر زبان، ذرا بولو۔ اولاداں دین والا کون ہے؟ شفاواں دین والا کون ہے؟ منت منوتی نظر و نیاز حضرات تمام قسم دی عبادت دا حقدار کون ہے؟ بولو۔ قرآن اندر لا تعبدون الا اللہ، پہلا وعدہ اللہ پاک فرماندے نے میری عبادت کرنی ہے۔ سجدہ بھی رب لئی، کھیراں بھی رب دے نام دیاں بنڈنیاں، جانور بھی رب دے نام دے ذبح کرنے نے۔ او رب جڑا مال دیندا، دولت دیندا ہے، اے خزانے دیندا ہے، اے میری طرف ویکھیا جے زمیندار پہلے ویکھو زمین پٹ زمین پولی کر کے تے پھر دانے سٹ دا، ایک ایک دانے وچوں کئی کئی سٹے کٹ دا، سارا ایک کمال ساڈے کلے رب دا۔ اے
گندم دی بجائی ہو گئی ہے 15 اپریل نو واڈیاں شروع ہو جان گیاں زمیندار من سوا من بیج گندم چھٹا لا کے سہاگا پھیر کے آ گئے حضرات 4 مہینے بعد 5 مہینے بعد ایک ایکڑ 20 کلے چو 40-50 من گندم اوسط اسا اٹھانی ہے من نو 40-50 من تک بتاؤن والا کون ہے ذرا گج کے بولو کون ہے رب دا نام لین لگے سرمایہ نہ کرو جے کوئی ہور ہے تے نام دسو الہم اللہ جے ہور کوئی بھی نہیں تے حضرات پھر رب دا نام لین لگے کیوں شرماندے ہو سنو ذرا دھیان نال زمیندار پہلے ویکھو زمین پٹدا زمین پولی کر کے تے پھر دانے سٹدا ایک ایک دانے وچوں کئی کئی سٹے کٹ دا سارا ایک کمال ساڈے نے کلے رب دا کسے جگہ اتے اللہ بارش پائی کسے جگہ اتے اللہ توپ لائیا اور کتے پیا بدل ایویں خالی گجدا سارا ایک کمال ساڈے کلے رب دا زندہ وچوں ویکھو کیویں مردہ کٹ دا مردہ وچوں ویکھو کیویں زندہ کٹ دا انڈے وچوں ویکھو کیویں چوچا کٹ دا سارا ایک کمال ساڈے کلے رب دا نکیاں ہوندیاں سا دودھ پیتا ماں دا پھر اساں پیتا گاں دا ہن اساں پینے پوری مجھ دا سارا ایک کمال ساڈے اچھا جڑا ڈبے والا پیندے نے وہ چوپ کر رہو جڑا مجھ دا خالص دودھ پیندے نے اچھی کو سبحان اللہ ادھا کو ڈبا ہے ادھا کو مجھ دا دودھ ہے ڈبا پہنچ گیا ہے تھے بلکہ ڈبا ترقی بہت ہی کرتا جا رہا ہے اور دیانتداری نال جڑے خالص مجھ دا دودھ پیندے نے مجھ دیاں کالیاں حضرات رنگ بھی کالا تے حوانہ بھی کالا تے تاراں دودھیاں سفید دین والا کون ہے مجھ خالص دودھ دیندی اگے دودھ ہی پر ہاتھ تھوڑا موٹا ملاوٹ کر لیندے نے آندے نے آج گجراندے نے آج مجھ نے پانی بہتا پی لیا سی ہے اور مجھ خالص ہی دودھ دیندی ہے تے پھر او دے وچ ملاوٹ کون کر دے بولو اسی کر دے آپ بھی اللہ پاک رحمت فرمائے ایک کمی بھی ساڑی دور کر دے آمین کہہ دے ہو حضرات میں گزارش کر رہے ہیں جڑا رب رزق دیندہ ہے اس رب دی عبادت کیتی جائے لا تعبدون الا اللہ بندے دا رب نال تعلق مضبوط ہوئے اے پہلا رشتہ بس میں ماڑا ماڑا ٹچ دینا ہے تے گل لگے توڑنی ہے توجہ میری طرف دوجے نمبر تے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا اللہ پاک دے بعد اس کائنات اندر مخلص ترین رشتہ ماں باپ دا رشتہ ہے اور نوجوانوں خدا را اپنے ماں باپ والے عظیم رشتے نو پہچانو وَبِالْوَالِدَيْنِ احسانا امی ابو دے مقام نو جانو اس رشتے نو پہچانو پچھلے دنوں ایک بد نصیب بیٹے نے سوٹے تے ڈانگا مار اڈا غلام حسین اپنی سکی امی نو قتل کر دیتا ہے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون مظفر گڑھ پچھلے مہینے ایک بد نصیب بیٹے نے ٹوکا مار کے اپنی امی دی گردنی جسم تو علیحدہ کر دیتی ہے جسم کتے پہ ہے کٹی گردن کتے جلال پور پیر والا ایک بد نصیب بیٹے نے چھریاں مار کے اپنے باپ نو قتل کر دیتا ہے کاش اولاد اپنی امی تے ابو والے عظیم رشتے نو پہچانن والی بن جائے خدا دی قسم ماں باپ زمین تے راضی آسمان تے رب راضی اور قتل کرنا مارنا کٹنا ہے تے بہت بڑا کبیرہ گناہ ہے حتیٰ کہ ماں باپ نو گال کٹنا بھی بہت بڑا جرم ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا
لعن اللہ من سب والدیہ، اس بندے تے اللہ پاک دی لعنت پھٹکار ہوئے جیڑا بندہ اپنے والدین نو گالاں کٹ دے، جندے تے رب دی لعنت ہوئے وہ بندہ برباد ہو گیا، جنت دور ہو گیا، دنیا اندر بھی ذلیل آخرت نو رسوا۔ نبی پاک فرماندے نے ثلاثہ لا يدخلون الجنہ، تین بندے کدی جنت نہیں جان گے، انہاں تیناں چوں ایک ماپیاں دا نافرمان دے خدا را لوگو، اپنے ماں باپ والے عظیم رشتے نو پہچانو۔ قرآن اندر وبالوالدین احسان، اپنی امی تے ابو دا ادب کرو، احترام کرو۔ عمر اندر برکت چاہتے ہو اپنے ماں باپ دی خدمت کرو، کاروبار اندر برکت چاہتے ہو، گناہاں دی معافی چاہتے ہو، ماں باپ دی خدمت کرو۔ تساں کہو گے مولانا دلیل کی ہے؟ ایک بندہ نبی پاک دے کول آیا، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولا کے اندر سنو، میرے کوئی انجدہ عمل دسو اللہ پاک میرے گناہوں معاف کر دے وے، کوئی عمل دسو رب گناہ معاف کر دے وے۔ نبی پاک فرماندے نے کیا تیری امی زندہ ہے؟ کیا تیری امی زندہ ہے؟ اندہ سنو امی میری فوت ہو گئی ہے۔ آقا فرماندے نے تیری امی دی بہن تیری آنٹی تے خالہ کوئی زندہ ہے؟ آندہ میری آنٹی زندہ ہے۔ آقا فرماندے نے فبرہا، جا چلا جا اپنی خالہ دی خدمت تو کر لے، اللہ پاک تیری زندگی دے سارے گناہوں آپے معاف کر دے گا۔ اور نوجوانوں تے بزرگوں میرے بھائیوں بہنوں بیٹیوں گل سنو، نبی پاک نے فرمایا جے امی تر گئی، امی دی بہن خالہ جنوں ماسی تے آنٹی کیا جاندہ ان دا ادب و احترام خدمت کر لے۔ خدا دی قسم آنٹی والا رشتہ بھی بڑا عظیم ہے، اس رشتے نو پہچانو۔ جڑا بندہ امی دی بہن دی خدمت کرے اللہ پاک ان دی زندگی دے سارے گناہاں نو معاف کر دیندا ہے۔ جی امی زندہ ہے امی دی خدمت کرو تد بھی گناہ معاف نے۔ اے سنو حضرات میری طرف ویکھیا جے، ماں باپ نے جنت سانو پاک نبی فرما گئے، خدمت کیتی جنہ جنتا او پا گئے۔ ماں باپ نے جنت سانو پاک نبی فرما گئے، خدمت کیتی جنہ جنتا او پا گئے۔ ماں باپ نے جنت سانو پاک نبی فرما گئے۔ رب نے بچ قرآن دے دسیا، پالنہار مربی تیرے، رحمت فضل کریمی بندیا، نعمت کول بڑی تیرے، خون تے پسینہ جیڑے، خون تے پسینہ جیڑے تیرے لئی بہا گئے۔ ماں باپ نے جنت سانو پاک نبی فرما گئے۔ ماں باپ والے عظیم رشتے نو پہچانو۔ قرآن اندر وبالوالدین احسانا، ابو دی بھی خدمت کریا کر، امی دی بھی خدمت کریا کر۔ آقا فرماتے نے ابو دی رضا مندی اندر اللہ پاک دی رضا مندی ہے، ابو دی ناراضگی اندر اللہ پاک دی ناراضگی ہے۔ اور ایک روایت اندر آندا ہے آقا فرماتے نے الوالد اوسط ابواب الجنہ، باب جنت دا مین گیٹ ہے۔ ابو دی بھی خدمت کر، امی دی بھی خدمت کر۔ ایسے عظیم رشتے نے ایک واری تر جان دوبارہ نہیں جے لب دے۔ قرآن اندر وبالوالدین احسانا،
امی تے ابو دونوں دی خدمت کریا کر ابو دی محبت اندر دو تین جملے سن لو باپ لور کے پیار دلا سے لبدے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں باپ دے سر تے دیاں موجاں مار دیاں باپ دے سر تے دیاں موجاں مان دیاں ٹر جاون جد باپ تے پاپیاں نہیں جان دیا اپنے ویر بھی نہ دے آنکھیں لگ دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں ابو دی شفقت کی یہ گل سنے گے اپنی اولاد دی ہر گل سہ جان دے اور بھی ہوئیاں دل دیاں دل بچ لے جاندے کسے بھی دکھ تو بچیاں کولوں بچ دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں اللہ پاک دے بعد اس کائنات اندر مخلص ترین رشتہ ماپیاں دا خدا دی قسم اولاد جتنی بھی ترقی کرے ابو راضی ہندے امی بھی راضی ہندی پوری کائنات پاویں حسد کرے بچیاں نال اولاد نال کدی امی بھی حسد نہیں کر دی تے ابو بھی حسد نہیں کردا قرآن اندر وبالوالدین احسانا دوسرا عظیم رشتہ ماں باپ والا حضرات ماں باپ دے مقام نو اللہ پاک پہچانن دی توفیق دے وے اس رشتے دی قدر کرن دی رب توفیق دے وے ہن میں مزید گل لگے توڑنا چاہنا اگے قرآن اندر وذل قربا عزیز و اقارب رشتہ دار ان رشتہ دار اندر داد کے بھی آ جاندے نے نان کے بھی آ جاندے نے حضرات میری طرف کھیا جے سسرال بھی آ جاندے نے اپنے دیگر رشتہ داراں حسن سلوک رشتیاں دی پہچان کرو قرآن کہہ رہے ہیں فرمایا وذل قربا رشتہ داراں دی پہچان کرو انہاں دا ادب کرو حسن سلوک کرو ادھر میری طرف کھیا جے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے تیرے پاک پیغمبر دی تعلیمات کیے حضور دا طریقہ کیے میرے پیغمبر دا رویہ کیے ادھر ویکھیا جے گل سنیا جے قرآن اندر لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخرہ وذکر اللہ کثیرا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی ساڑھے واسطے بہترین نمونہ اے سنو تیان نال ایک دن میرے پاک پیغمبر تشریف فرما آقا فرمان دینے صحابیو ان قریب مصر فتح ہو جائے گا مصر فتح ہو جائے گا جدو مصر فتح ہو جائے آقا فرمان دینے مصر والے اندے نال حسن سلوک کرے آجے پیار کرے آجے کیوں آقا فرمان دینے او میرے رشتہ دار نے رشتوں کی پہچان سنو تیان نال آقا فرمان دینے مصر جدو فتح ہو جائے حضور دی تعلیمات غور کرنا آقا فرمان دینے صحابیو مصر فتح ہوئے انہاں نہ حسن سلوک کرنا ہو میرے رشتہ دار صحابان دینے سونے ہو مصر تساں گئے نہیں وہ تو اڈے کیویں رشتہ دار
آقا فرماندے نے پروانے ہو میں نبی پاک فرماندے نے اللہ پاک نے مینوں حضرت اسماعیل دی لڑی وچوں پیدا فرمایا ہے نبی پاک فرماندے نے حضرت اسماعیل دی والدہ محترمہ اما جی ہاجرہ میری دادی جان دادا جی ابراہیم نبی دی بیوی اما ہاجرہ ان دا تعلق مصر نال سی میں حضرت اسماعیل دی لڑی وچوں اسماعیل دی اما میری دادی جان ہاجرہ اما ہاجرہ دا تعلق مصر نال آقا فرماندے نے اس رشتے دی وجہ نال مصر والے میرے داد کے لگ دینے او میرے داد کے لگ دینے جدوں مصر فتح ہوئے حسن سلوک کرے آجے آقا فرماندے نے میرے سسرالی بھی لگ دینے صحابہ اندن سونے ہو ایک میں رشتہ نبی پاک فرماندے نے مومنہ دی ماں جندہ نام ماریا قبطیہ رضی اللہ تعالی عنہا اے نبی پاک دی بیوی ہے مومنہ دی ماں سیدہ ماریا رضی اللہ تعالی عنہا آقا فرماندے نے ماریا قبطیہ دا تعلق مصر نال اس رشتے دی وجہ نال مصر والے میرے سسرالی لگ دینے آقا فرماندے نے صحابی جدو مصر فتح ہو جائے او میرے رشتہ دار نے انہاں نال حسن سلوک کرنا ادب کرنا احترام کرنا عمر بن عاص رضی اللہ تعالی عنہ حضرات وقت گورنر نے سپاہ سالار نے مصر فتح ہو گیا حضرت عمر بن عاص نے کئی دن مصر اندر لڑائی نہیں کی تھی تلوار نو نیام اندر روک کے رکھیا بڑے بڑے عیسائی پادری جمع ہو گئے حضرت عمر بن عاص آندے نے اوے پادریو گل سنو اج کئی دن ہو گئے اساں تواڈے نال لڑائی نہیں پہ کر دے ایندا مطلب اے نہیں اساں ڈر گئے نہ کمزوراں نہ ڈریاں ایتھے جگاں دی پیر دی حدیث ہے نبی پاک دے فرمان دا ادب کردے ہیں اساں لڑائی نو روک کے بیٹھے ہیں عیسائی آندے نے تواڈے نبی دا کیڑا فرمان عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ساڈے حضور نے فرمایا ساڈے پیر و مرشد نے فرمایا سی مصر والے میرے داد کے لگ دینے وہ میرے رشتہ دار نے انہاں نہ حسن سلوک کرنا حضرت ابراہیم دی بیوی سیدہ ہاجرہ سیدنا اسماعیل دی والدہ محترمہ آقا فرماندے نے میری دادی جان دا تعلق مصر نال اس رشتے دی وجہ نالوں میرے داد کے عمر بن عاص آندے نے سانو جگاں دے پیر نے وصیت کیتی سی اساں اس لیے تواڈے نال حسن سلوک کر رہے ہیں خدا دی قسم ہے گل سن کے عیسائیاں دے بڑے بڑے پادری اونچی اونچی کہن لگ پے اتنی دور دی رشتہ داری حسن سلوک دیاں گلاں ایک سچے نبی تو علاوہ اور کوئی نہیں کر سکتا عیسائیاں نے اعلان کر دیتا ہے آندے نے اسی گواہی دینے ہیں آمینہ دے لال رب دے سچے نبی اور رسول بن کے آئے صلی اللہ علیہ وسلم رشتوں کی پہچان میرے آقا دی تعلیمات آقا نے رشتیاں دی پہچان کرائی خدا را فیصلہ آباد والے ہو اپنے بچیاں نو دسیا کرو اے چاچو جانے ایندہ مقام کی اے مامو ایندہ مقام کی اے تایا جانے ایندہ مقام کیے اے دادا جانے اندہ رشتہ کیے حضرات دا ادب و احترام کیے بچیاں نو رشتیاں دی پہچان کرایا کرو خدا را بچیاں نو رشتیاں دی پہچان کراؤ یہ میرے تیرے پاک پیغمبر دی تعلیمات ایک دن نبی پاک انج بیٹھے ہوئے نے حضرت سعد بن نبی وقاص آئے رضی اللہ تعالیٰ نو میرے آقا دوروں ویک کے جھومن لگ پہ خوشی اندر آقا فرمان دینے صحابی ہو سعد میرا مامو ہے انج دا مامو کسے دا ہے تے میں نو بخا دیو سعد میرا مامو ہے صحابہ دے سونے ہو تو اڈا مامو کیویں آقا فرمان دینے میری امی دے قبیلے نال سعد دا تعلق ہے اس رشتے دی وجہ نال میرا مامو لگدا ہے میرے آقا سعد نال محبت کریا کر دے حسن سلوک کریا کر دے صحیح حدیث
اندر آندا ہے ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ نو میرے آقا ابو ایوب دے کرے ٹھہرے اندنا محبت بڑی حسن سلوک کریا کر دے آقا فرماندے نے میرے نانکیاں دے خاندان نال ابو ایوب انصاری دا تعلق ہے یہ بھی میرا ماموں لگدا ہے میرے نانکیاں دے رشتے نال میری امی دے خاندان دا تعلق ہے آقا فرمایا کرتے میرے نانکے بھی مدینے میرے ابو عبداللہ دے نانکے بھی مدینے سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ انس بن مالک دی ماں ہے میرے آقا انہوں خالہ آنٹی کیا کر دے روایات اندر آندا ہے اکثر نبی پاک خالہ دے کرے جان دے صحیح مسلم دے اندر لکھے ہے ایک دن نبی پاک گئے چمڑے دے بستر تے لیٹ جان دے نے آقا نو پسینہ آ رہے ہیں خالہ جان نے نبی پاک دے پسینے نو شیشی اندر جمع کیتا آقا فرماندے نے خالہ پسینے دا کی کریں گی فرمایا خوشبو دے طور تے استعمال کریں گی آقا فرمایا کردے صحابی ہو ام سلیم میری خالہ ہے انتا تعلق میری امی دے قبیلے خاندان نال آقا سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ دا ادب کریا کر دے حضرات میرے آقا دی تعلیمات ہے سنو ذرا دھیان اگر اجے بھی گل سمجھ نہیں آئی صحیح البخاری اندر لکھے ہیں ایک دن میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر اپنی بیوی مومنہ دی ماں سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہ دے گھرے گئے آقا فرماندے نے میمونہ تیرے کل ایک فلاں لونڈی سی او لونڈی والا کتھے ہوئے سیدہ میمونہ فرماندی نے سنیو میں تواڈے بغیر پوچھن تو آزاد کر دیتا ہے میں کہ اللہ راضی ہو جائے گا لونڈی نو میں آزاد کر دیتا ہے رب دی رضا لی ایتھے نبی پاک نے کی فرمایا سنیا جے آقا فرماندے نے میمونہ کاش لونڈی تو آزاد نہ کر دی اپنے ماموں نو دے دین دی اپنے نانکیاں دی طرف بھیج دین دی خدا دی قسم اللہ پاک نے تینوں دو راتے ڈبل اجر و ثواب عطا کرنا سی نبی پاک فرماندے نے ایک تحفہ دوسرا ماموں یا نانکیاں دے کرے تحفہ بھیجنا یہ تینوں ڈبل اجر و ثواب مل جانا سی حضرات نے حال دے نال حسن سلوک کرنا ہے نبی پاک دی تعلیمات ہے حضرات ہر مسئلہ تو انہوں حضرات یاد ہے میں پھر بھی دوبارہ یاد کرا دینا ہے میرے مرشد پاک اجے پیدا نہیں ہوئے تھے ابو فوت ہو جاندہ ہے عمر 4-5 سال دی امی فوت ہو گئی واپسی مقام ابواتے میرے پیغمبر دی امی آمنہ فوت ہوئی خدا دی قسم فیصل آباد والے ہو سیدی سندر ہوندہ ہے آقا اپنے نانکیاں نو مل کے مدینے ہو واپسی یار کتھوں آ رہے سن نانکیاں نو مل کے اپنے نلحال مہینہ 1.5 مہینہ اوتھے وقت گزار کے واپسی دادا جان کل مکے جا رہے نے رستے اندر امی فوت ہوگی میں نو نا باپے بزرگ کہیں دے نے مولانا ایک وقت ہویا کردا چھوٹے چھوٹے ہوندے اسی اپنے نانکیاں تے جانا کئی دن رہنا تے ماموں نے بڑی محبت کرنی دیسی مرغے ذبح کر کر کھلانے ہن پوچھتے ہی نہیں ماموں نہیں رہے پانجے نہیں رہے نانے نہیں رہے نوازے نہیں رہے خدا را لوگو ان عظیم خونی رشتہ داراں دی پہچان کرواؤ ان رشتیاں دی پہچان کرواؤ رشتیاں دی پہچان میرے پاک پیغمبر دی تعلیمات میرے پاک پیغمبر نے نلحال دے نال حسن سلوک دیاں گلاں بھی کی دیاں داد کے نال بھی پیار کیتا ہے گل لمبی ہے ایک چھوٹا جہا ٹچ دے دینا میری طرف گیا جے میرے پاک پیغمبر دا صحابی جن دا نام سمامہ رضی اللہ تعالیٰ نو ایک کلمہ پڑھ کے مسلمان ہوئے انہیں مسلمان ہوندی ہیں کچھ دن گزرے نے اپنے علاقے اندر کنک تے دانے آٹا روک لے ہے کنک گندم جڑی ہے اناج مکے جان تو بند کر دیندہ ہے مکے ایک دانا کنک دا نہیں گیا آٹا نہیں پہنچیا قحط پہ گیا جدو اناج ہی نہیں پہنچنا
سن پریشانی تے بنی ہے اناج ختم ہو گیا ہے مکے اندر کال تے قحط پہ گیا جان دیو نا مکے والے میرے آقا تے خونی رشتہ دار نے اے میرے پاک پیغمبر تے داد کے لگ دے نے بڑے پریشان نے چھوٹے چھوٹے بچے بلک رہے نے عورتاں بھوک نال تڑپ رہی ہیں حضرات بوڑھے تڑپ رہے نے انہاں مشورہ کیتا کی کریے چند بندے کٹھے ہو کے سمامہ دے کول گئے رضی اللہ تعالیٰ عنہ والی امامہ دا والی نجد دا سردار سمامہ رضی اللہ تعالیٰ عنہ ان دے کول جا کے منت ترلا کیتا ساڑھے بچے بھوکنا بلک رہے نے رب دا واسطہ آٹا دانا اناج جاری کر دے سمامہ دا مکے والے ہو دوڑ جاؤ نس جاؤ تسا میرے مرشد نو بڑا ستایا ہے میرے نبی نو تکے مار کے مجبور کر کے مکیوں کٹن تو مجبور کیتا ہے بیت اللہ دے اندر ظلم کیتے گاندیاں اجریاں سر تے رکھیاں تسا بڑیاں زیادتیاں ظلم کیتے چلے جاؤ ہن تانوں گندم تے آٹا نہیں ملے گا کفار دی قوم ایک لقمہ بھی نہیں کھائے گی جاؤ تانوں اگر دانے ملن گے تے نبی پاک دیاں جتیاں جو ملن گے سمامہ نے انہاں چودھریاں نو دوڑا دیتا چودھری واپس آئے مشورہ کر دینے کی کریے بعض آندے نے مدینے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول چلیے ایک بول کے اندہ کیڑا منہ لے کے جاؤ گے تسا نبی پاک نہ کیڑا کوئی چنگا سلوک کیتا ہے اوتھے نہ جاؤ پھر کئی آندے نے یار کی ہویا ساڈا دین مذہب اور ہے تے اسی محمد پاک صلی اللہ علیہ وسلم دے خونی رشتہ دار اسی داد کیا کوئی چاچا لگ دے کوئی تایا لگ دے کوئی چاچی لگ دیئے یہ سارے رشتہ دار نے کوئی دادا لگ دے ہے تے رشتہ دار انج کرو رکا تے چٹھی خط لکھو اپنی غم داستان رکے دیوتے لکھ کے مدینے روانہ کر دیو اگر رشتہ داراں تے ترس کھانا ہویا حضور چٹھی پڑھ کے ترس کھا لین گے انہ مکے والے اپنی غم داستان دکھڑا ایک چٹھی کاغذ تے لکھیا حضرات مکیوں مدینے نو کاسے روانہ کر دیتا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول قاصد مدینے آیا ہے انہیں آ کے رکا دیتا میرے پاک پیغمبر اور رکا پڑھی جاندے صحابہ کو رکا پڑھائی جاندے نے آقا سنی جاندے نے لکھیا کیے سونیو تو اڈے یار سمامہ نے ساڑھا اناج بند کر دیتا ہے تیرے چاچے تائے تیرے داد کے تیریاں چاچیاں تائیاں بھوکا نال تیریاں بہنا چچا زاد بہن تے پھوپی زاد بہن ساریاں پہنا بھوکنا لپل کریاں نے تیرے صحابی چودھری شمامہ نے ساڑھا آٹا دانا بند کر دیتا ہے انہا رو رو کے غم داستان لکھیے میرے آقا کل دکھڑا پہنچے خدا دی قسم امام کائنات جہاں نواز تے رحمت بن کے آئے اے سنیا جیتے ہیں نال آقا نالے چٹھی سنی جاندے نالے روئی جاندے مولانا علی محمد سمسان رحمت اللہ علیہ نے ترجمہ کیتا ہے سنو ذرا دھیان نال آقا دے کول جدو قاصر پہنچے ہیں نبی پاک فرمان دے صحابی ذرا چٹھی پڑھ کے سناؤ لکھیا کیے پہنچیا جد قاصد سرور چٹھی پڑھاؤں دے پہنچیا جد قاصد سرور چٹھی پڑھواؤں دے ہاشمی مکی سارے عرضاں سناؤں دے مکے بچ کال سارے لوکی کرلاؤں دے روک لئی کنک مرضی نجدی سرکار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی میرے آقا چٹھی سنی جاندے نے اگے مکے والے نے دکھڑا کی لکھیا سونے ہو داد کے تیرے بھکے دین دے دعائیاں نے داد کے بھکے تیرے دین دے دعائیاں نے بڑیاں بالا سخت تکلیفاں بڑیاں بالا تے مائیاں نے پھپھیاں تے پہنا تیریاں چاچیاں تائیاں نے روون تمام بھوک
پل پل کے مار دی جھوک حبیب والی سینے نو ٹھار دی میرے آقا روئی جاندے نے چٹھی سنی جاندے رو رو کے چٹھی سنی راہبر جہان دے مکی کفاراں اتے ترس کمام دے فوراً سماما بلے ایک چٹھی لکھوام دے بعد بسم اللہ طرفوں مدنی دربار دی جھوک حبیب والی سینے نو ٹھار دی آقا چٹھی سن کے فرماندے نے صحابیو قلم لے کے آؤ کاغذ لے کے آؤ رکا تے چٹھی فوراً جلدی کرو سماما بنے لکھنی ہے میرے آقا نے چٹھی لکھوائی اوہ سماما بہتا غصہ چنگا نہیں ہوندا جدوں میری چٹھی تیرے کل پہنچ جاوے دیر نہ لاویں فوراً اناج مکے دی طرف روانہ کر دیویں میرے آقا نے حضرات رکا تے چٹھی لکھوائی قاصد سماما دی طرف روانہ ہو گیا سماما رضی اللہ تعالیٰ نو نبی پاک دا صحابی حضور دا رکا سنے رکا ہے چٹھی سنی حضرات چٹھی نو ہاتھ اندر پڑے ہے کدے چومتا ہے کدے سینے لاندہ ہے کدے متھے تے لاندہ ہے تے پڑی جاندہ ہے نالے روئی جاندہ ہے نالے چٹھی پڑی جاندہ ہے چٹھی تے لکھیا کیے میرے پاک پیغمبر نے کی لکھوایا سنیا جے بعد سلام سنی دوستا میرے نبی پاک نے لکھوایا بعد سلام سنی دوستا میرے میں سنیا اناج مکے جان تو گھیریا چٹھی اساڑی سن کے لاوی نہ دے ریا بھیج دیو غلہ طرفے مکے دیار دی جھوک حبیب والی سینے نو ٹھار دی اگلا جملہ جیڑا لکھے ہیں حضرات میری طرف کیا جے رشتوں کی پہچان جیڑا جب میں مضمون سنا رہے ہیں میرے پیغمبر دا طریقہ کیے میرے پاک پیغمبر نے کیویں رشتیاں دی پہچان کی تھی اور حضور نے کیویں تعلیمات اگے دیتی ہے سنو حضرات اگلا جملہ بڑا کمال جے میرے مرشد پاک نے کی لکھوایا ہوئے سما میں کل سن لے او حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے باویں نے کافر پر داد کے میرے نے خدا دی قسم میرا دل کردہ ہے اے ایک کوئی جملہ بار بار پڑھتا رہا رشتوں کی پہچان اوہ لوگوں جس نبی دا کلمہ پڑھے آجے جس حضور دا کلمہ پڑھے آجے اس پیغمبر دا کردار کیے سیرت کیے سنو ذرا تیان نہ گل سنو تے غور کرو آقا نے لکھوایا کہ سماما پڑھی جاندہ روئی جاندہ ہے نبی پاک فرمان دینے اوہ سماما او حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے باویں نے کافر پر داد کے میرے نے باویں نے کافر پر داد کے میرے نے رب دے کباڈی ڈاڈے بھوک اویڑے نے بہتا نہیں غصہ عادت نیک ابرار دی جھوک حبیب والی سینے نو ٹھار دی آقا فرماندے نے سماما او میرے خونی رشتہ دار نے کی ہویا جے غیر مسلم نے پر میرے داد کے نے میری چٹھی پڑھ لیتے جلدی نال آٹا دانا اناج مکے روانہ کر دے سماما چٹھی چمی جاندہ ہے پڑھی جاندہ ہے روئی جاندہ ہے پہنچی جد چٹھی سماما خوشی بچ آمدہ چم چم چٹھی اوپر اکھیاں دے لاؤندہ خلق نبی دا ویگ دیوانہ ہو جامدہ دن نبی دا جھیرا رحمت غفار دی جھوک حبیب والی سینے نو ٹھار دی میں عرض کر رہا قرآن اندہ
بسل قربا اپنے عزیز و اقارب رشتہ داران دی پہچان کرو رشتہ داران حسن سلوک کرو حضرات گل سنے آجے میرے پاک پیغمبر نے خود بھی رشتہ داران حسن سلوک کیتا رشتہ داران حسن سلوک دی تعلیمات دیتی ہے میرے پیغمبر دا رکا پڑھ کے سماما نے فوراً مکے دی طرف غلہ اناج جاری کر دیتا حضرات رشتہ داران دی پہچان اور حسن سلوک میرے پاک پیغمبر اپنے دادا نال بڑا پیا اے بھی دادے پوتے دا رشتہ بھی بڑا عظیم رشتہ دادے نو پوتے نال پیار پوتے نو دادے نال پیار حضرات کئی مثالیں ایک بات عرض کر دینا ایک دن سردار عبد المطلب میرے پیغمبر دا دادا جان ایک دن اونٹ گم ہو گئے تے میرے پاک پیغمبر دی عمر 7-8 سال دی دادا عبد المطلب آندا ہے بیٹے اونٹ گم ہو گئے نے جا ذرا اونٹ تلاش کر کے لیا نبی پاک بچپن اندر اونٹ تلاش کرن گئے نے حضرات دادا جی نے فرمایا اونٹ تلاش کرن گئے شام ہو گئی پہاڑی علاقہ اونٹ لبدیاں کافی لیٹ ہو گئے شاماں پہ گئیاں نبی پاک واپسی نہیں آئے تے دادے نو پوتے نال پیار کنا روایات اندر ہوندا ہے سردار عبد المطلب میرے پیغمبر دی جدائی برداشت نہیں کر سکے اٹھ کے جلدی نال بیت اللہ اندر چلے گئے نالے طواف کرتے نے نالے بیت اللہ دے غلاف نو چمڑ کے رو کے آندے نے اے میرے اللہ تو جاننا ہے محمد صلی اللہ علیہ وسلم میری جان ہے میرے جگر دا ٹکڑا میں اپنے پوتے بغیر رہ نہیں سکتا یا اللہ میرے پوتے محمد نو جلدی میرے کول بھیج دے دادا رو رو کے میرے پاک پیغمبر واسطے دعاواں کر رہے ہیں یا اللہ خیر و فیت نال میرے پوتے نو پہنچا دے میرے آقا کافی دیر شام نو واپسی آئے دادے نے ویکھے ہیں میرے پیغمبر نو سینے لا لیا متھا چومیا رخسار چومے سر چومیا دادا دا بیٹا بہتی دیر اپنے دادے تو دور نہ جایا کر کیوں داد پوتے آ جانا ہے نا بیٹے میں تیرے بغیر رہ نہیں سکتا خدا دی قسم دادے پوتے دا رشتہ بڑا عظیم آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بھی دادے نال پیار بڑا آقا دی عمر 8 سال دی ہوئی ہے دادا فوت ہو گیا صحیح روایات اندر ہوندا ہے دادے دا جنازہ جا رہے ہیں میرے آقا اتنے غم زدہ نے دادا دی جدائی دا اتنا گہرا میرے آقا تے گہرا صدمہ حضور نے پیراں اندر جتی بھی نہیں پائی اپنے دادے دے جنازے دے پیچھے روندے روندے جا رہے امیاں دادے پوتے دا رشتہ بڑا عظیم ہے اینو بھی پہچانو خدا را جڑے نکی نکی گل تو شرارتاں کر دے نکی نکی گل تو بائی کر میں مر جاواں اے میرے مرے دا منہ نہ ویکھے اے مر گیا میں دے جنازے تے نہیں جانا خبردار ایندا ساڈا بائی کاٹ زمین نہ بدلے مکان نہ بدلے بائی کاٹ کرن والے ہو ہندو تے کافر یہودی تے سکھ جو مرضی کرن مسلمان رشتے نہیں توڑیا کر دے مسلمان 3 دن نالو زیادہ ناراض نہیں ہوندے جڑے بائی کاٹ کر کے مدتا تو ناراض بیٹھے نے حضرات رشتے ناتے توڑ کے بیٹھے او نواز تے میرا پیغام ہے مر جانا نہیں رہنا پتہ نہیں بات اندر کسے سانو یاد بھی کرنا ہے کہ نہیں ہے میرا پیغام نوٹ کرو مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا کنے یاد کرنا تے کنے سانو رونا مٹیاں دے تھلے جس دل تو اگلے جہان ول جاویں گا جس دل تو اگلے جہان ول جاویں گا می چلیں گا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا تیرے کسے لگ دینے کول نہ کھلونا کنے یاد کرنا تے کنے جان رونا
मिट्टियां दे थल्ले अज कहंदे हो कारी साहब है, अज आंदे हो चौधरी साहब है। जदों सावां वाली डोर टुट गई फिर किसी ने कारी नहीं कहना, चौधरी नहीं कहना, फिर कहणगे लाश किथे पई, मैयत किथे पई, नाम मुक जाणगे, मैयत लाश किया जाएगा। हजरात हर बंदे ते टाइम आने वाला, एक दिन सावां वाली डोर टूट जाएगी, एक दिन सावां वाली डोर टूट जाएगी, फिर इस जिंदगी दी गल मुक जावेगी। होके चुप चाप बुआ अखियां दा मैं ढोना है, किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। मिट्टियां दे थल्ले अज सज्जन साथी बेली छड़ी जाना वा, अज सज्जन साथी बेली छड़ी जाना वा, जिंदे विच रहिंदा सा ओ हवेली छड़ी जाना वा। अल्लाह जाने नाल साडे, अल्लाह जाने नाल साडे अगे की होना है, किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। मिट्टियां दे थल्ले ऐ जितने मेरे बाबे बुजुर्ग बैठे, खुदा रा इन्हां नूं पुछो इन्हां दे बाप दादे दियां कबरां किथे, निशान खत्म होंदे जा रहे ने, असां भी मर जाना है, बिलाखिर साडियां कबरां दे निशान भी खत्म हो जाएंगे। खुदा दी कसम अपना प्यारा तुर जाए कब्रस्तान दुआ करके वापसी हो, अगले दिन फिर अगले दिन 10-20 दिन महीना चक्कर मारने हैं, फिर मसरूफ हो जाने हैं। दुआवां दा सिलसिला ते जारी है। कई ऐसे मेरे भरा साल 2 साल मुद्दतां गुजर गई, अपनी अम्मी दी कब्र ते कदे गए नहीं दुआ कर, मसरूफ ही नहीं, टाइम ही नहीं। हजरात अब्बू दी कब्र ते नहीं गए, जिन्ना बगैर भरावां यार सज्जन जिन्ना बगैर असी एक पल नहीं सर रहिंदे, बिछड़ गए तुर गए ने, असी उन्हां दी कब्र ते जाके कई महीने साल गुजर गए, दुआ ही नहीं की। इंज वक्त आना है असां भी टुर जाना है, ते दुनिया ने सानू भी भुल जाना है, कबरां दे निशान भी मुक जाणगे। कबरां की कहंदियां ने सुनिया जे, असां भी नहीं रहना सदा, कबर कहंदियां असां भी नहीं रहना सदा, कबर कहंदियां मिट्टी दियां ढेरियां भी सदा नहीं रहिंदियां, कबर वाली सदा किन्ने मिट्टियां नू ढोना है, किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। मिट्टियां दे थल्ले हजरात केड़े केड़े रिश्ते दी पहचान करावा, वीर वीरां दियां बावां, भाई भाई दा रिश्ता भी बड़ा अजीम। अज दे भाई एक भाई नू बुलांदे कोई नहीं, अज दे भरा भरावां ना भाई काट करके बैठे। मेरे आका फरमांदे ने बड़ा भाई बाप दी मनेंदे, छोटा भाई बच्चियां दी मनेंदे। छोटे हो वड्डियां दा अदब करो, वड्डे हो छोटियां ते शफकत करो। इधर वेखिया जे उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला नो जंगे ओहद अंदर मेरे आका दी मोहब्बत अंदर काफरां नाल लड़दे पे ने। उमर दा छोटा भरा भी नबी पाक दा सहाबी है जिंदा नाम ज़ैद बिन खत्ताब रज़ी अल्लाह तआला नो। ज़ैद कली तलवार नाल लड़दा पिया, ढाल कोल कोई नहीं। उमर बिन खत्ताब ने कत अंदर ढाल फड़ी, दूजे हाथ अंदर तलवार फड़ी,
آئی اپنے پرا نو لڑدیاں ویکھیا جلدی نال دوڑ کے ماں جمے سکے پرا کول گئے جا کے آندے نو چھوٹے ڈھال للہ یہ تیرے واسطے دشمن وار کرے دفاع واسطے کم آئے گی چھوٹا آندہ ماں جمیا تو بڑا ہے تیرا حق بہت ہے عمر فرماندے نے رضی اللہ تعالیٰ میں شہادت جانا چھوٹا آندہ میں بھی شہادت جانا میں ڈھال نہیں لینی تو آڈا حق بہتا تسی اپنے کو رکھو عمر آندہ تو للہ زید آندہ تو للہ حضرت عمر نے ڈھال زمین تے سٹ دی تھی آندہ ہوئے ماں جمعہ ویرا جے تو ڈھال نہیں لینی تے پھر میں بھی نہیں لینی بغیر ڈھال تو لڑائی کرنے ہیں دونوں بھائیاں موٹے نال موٹا لایا کنڈ نال کنڈ لائی حضرات ایک دوجے دیاں باواں بن گئے میرے آقا دی محبت اندر دشمن نہ لڑی جاندے نے ویر ویران دیاں باواں اے سنو حضرات میری طرف دیکھو اللہ پاک نے اس جنگ اندر دونوں بھائیاں نو غازی اسلام بنا دیتا حضرت ابو بکر دا دور آیا رضی اللہ تعالیٰ عنہ حضرات مسلمہ قذاب دے خلاف صحابہ جدو سرکوبی کرن واسطے گئے نے اس مار کے اندر زید بن خطاب عمر دا پراوی چلا گیا قد بڑا اچھا لمبا دوروں نمایاں نظر آیا کر دے اس جنگ اندر زید شہید ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ خبر مدینے پہنچیاں کسے کہ عمر بن خطاب نو عمر تیرا چھوٹا بھائی سکا بھائی فلان جنگ دی اندر شہید ہو گیا عمر دیاں تائیں نکل گئیاں اپنے ویر دی جدائی اندر روئی جاندے رو کے آندے نے ماں جمعہ ویرا شہادت میں بھی چاندہ سا لیکن تو پہلے لے گئے ہیں حضرات صبح فجر دے بعد صبح سویرے مدینے اندر ٹھنڈیاں ہواواں چل دیاں خدا دی قسم صحیح روایات اندر آندا ہے عمر بن خطاب اس ہوا دے اندر رو رو کے کیا کر دے مدینے والے ہو اس ہوا دے اندر مینوں میرے سکے ماں جمے ویر زیتیاں خوشبو آ رہی نے خوشبوਆਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਦਿਲ ਦਿਮਾਗ ਠੀਕ ਹੋਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਦਿਲ ਅੰਦਰ ਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਕਦਰ ਹੋਏ ਭਰਾਵਾਂ ਦੀ ਕਦਰ ਹੋਏ ਹਜ਼ਰਤ ਵੀਰ ਵੀਰਾਂ ਦੀਆਂ ਬਾਵਾਂ ਖੁਦਾਰਾ ਇੱਕ ਦੂਜੇ ਦਾ ਕਦਰ ਕਰਿਆ ਕਰੋ ਓਏ ਕੱਪੜਾ ਫਟੇ ਤੇ ਲਾਈਏ ਤਰੋ ਪਾ ਤੇ ਦਿਲ ਫਟੇ ਕਿਸ ਸੀਣਾ بھائیو با ویرا باج محمد بخشا کی مرنا تے کی جینا ویر ویران دے دردی ہم دے تے ویر ویران دیا باواں باپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اور کلا ہاتھ کدی نہیں تپدا تے ایک دوجے نو تووے بھائیاں باج ویراں باج محمد بخشا تے کون کسے نو رووے خدارا پرا پراوان دیاں باواں ہویا کر دیاں اس عظیم رشتے نو پہچانو ایک اور عظیم رشتہ بہن اور بھائی والا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے بہن بھائی دا رشتہ بھی بڑا پاکیزہ
بڑا اچھا عظیم رشتہ امام کائنات فرماندے نے اوے ویرو جڑا ویر دو بہناں نال حسن سلوک کرے دو ماں جمیاں بہناں دی قدر کرے اس رشتے دی لاج رکھے انہاں نوں پہچانے انہاں نال حسن سلوک کرے کل قیامت دا دن ہوئے گا میرے پاک پیغمبر فرماندے نے اس ویر تے اللہ پاک جہنم دی اگ نو حرام کر کے جنت دا داخلہ عطا کر دیں گے حضرات میرے آقا دی تعلیمات کی خود نبی پاک دا اپنا طریقہ کیے سیما قیدن بن کے نبی پاک کو لائی گل لمبی سکی پہن نہیں دودھ دی رضائی پہنے آقا فرماندے نے بی بی کونے اے روئی جاندی ہے تے کئی جاندی ہے سنوے پیر پیران دیا پیران تے بیٹھائیں ویچ کچھری میں پردیسن دور دراٹی تے گل سنی تو ایک میری اساں غریب کنگال نمانے تے تساں سردار اچھیرے دکھان دردان دیا گلاں کرنیاں آج میں کچھ نال نے تیرے وے ویرا میں شیما میری ماں حلیمہ خدا دی قسم کیا وقت ہوئے گا جدو شیما کہندی ہوئے گی سونے ہو کیا میں نو پہچانے آجے میں توڑی دودھ دی رضائی پہن شیما آئی میرے پاک پیغمبر علیہ السلام دے کول تقریباً کوئی 50-55 سال دے بعد حضرات پہن نال ملاقات ہو رہی ہے اتنے لمبے عرصے بعد میں شیما میری ماں حلیمہ اساں دونوں تیری دائیاں ماں میری سی دودھ پلاندی حضرات ساریاں گلہ اگر میں مکمل جملے سناواں گل دور نکل جائے گی جدو تعارف ہویا میرے آقا فرماندے نے صحابیو اے میری رضائی پہنے جلدی کرو ہاتھ کڑیاں کھول دے ہو ہاتھ کڑیاں کھول دیتیاں گئیاں آقا فرماندے نے میری پہن شیما نال جتنے کئی دن انہاں دیاں بیڑیاں کھول دے ہو حضرات انہاں نبی پاک دا اخلاق بیکھیا ساریاں کلمہ پڑھ لیا بہن شیما کو اجازت مانگ رہی آقا فرماندے نے بہنا میں تینوں ہن جلدی واپسی کرے نہیں جان دینا اپنے ویرے کل مہینہ ڈیڑھ رہو میں تیری خدمت کرا مہینہ ڈیڑھ مہینہ نبی پاک نے اپنے کو رکھیا بہن نو کپڑے بنا کے دیتے چادراں تے دوپٹے دے تحفے اندر دیتے اج دے ویر بہناں دیاں دکاناں کھا جاندے اج دے ویر بہناں دیاں وراثتاں کھا جاندے نے اج دے بھائی اپنی بہن دیا وراثتہ جو زمینہ ہڑپ کر جاندے ایک بہن رو کے آندی مولانا کئی دن ہو گئے سال کئی عرصہ گزر گیا میرا سکا پرہا میں نو بلاندہ کوئی نہیں مرن جیون مکا کے بیٹھا ہے رو کے آندی مولانا کوئی میرا قصور ہے بہتیاں غلطیاں نہیں کوئی غلطی کر بیٹھیاں ایک دن میں کہہ دیتا ویرا ابو دی جائیداد اندر جڑا میرا حصہ آندا ذرا میں نو دے دے بس اے گل کی تھی میں نو آندا خبردار تو اسے دن میرے واسطے مر گئی ہیں جدو تو ابو دی جائیداد وچوں حصہ منگیا میرا تیرا جیون مرن ختم ہے بہن رو کے آندی مولانا اے قصور ہے میں حق منگیا جڑا رب نے رکھے ہے رسول اللہ نے دسے آئے میرے پران ہے میرے نال مرن جیون مکا دیتا ہے خدا دی قسم لوگوں اس عظیم رشتے نو پہچانو میرے پاک پیغمبر نے اندی بھی پہچان کرائی ہے میرے آقا نے دودھ دی رضائی پہن دی قدر کی تھی خدا رائے نامہ جمیعہ نال حسن سلوک کرو نامہ جمیعہ نہ محبت کریا کرو نکی نکی گل تو بائی کارڈ تے لڑائی جھگڑا نہ کرو شاءاللہ بچھڑن نویر اینا بہنان دے تے بہنان نہ ہون مانیاں جنا بہناں دے ویر کوئی نہیں اونا دنیا تے کی رہنا کوئی شکوہ نہیں تقدیراں دا نہ شکوہ کرن تقدیراں دا بڑا مان انہانو ویران دا ویران دی غیرت ہندیاں نے بہنا تے پرونیاں ہندیاں نے
اللہ دی رحمت ہوندیاں نے بہنا تے پرونیاں ہوندیاں نے بھائیاں دی عزت ہوندیاں نے بہنا تے پرونیاں ہوندیاں نے قرآن اندر لا تعبدون الا اللہ اپنے رب دا تعلق مضبوط کرو عبادت رب دی دوجے نمبر تے وبالوالدین احسانا اپنے والدین والے رشتے نو پہچانو انہاں دی قدر کرو تیجے نمبر تے فرمایا وذل قربا وذل قربا اپنے رشتہ دار عزیز و اقارب نال محبت کرو انہاں نال حسن سلوک کرو تمام رشتہ دارانا حسن سلوک حضرات سوا گھنٹہ ہو گیا ہے چاچو دا رشتہ بڑا عظیم رشتہ پھر سسرال واڑے بڑے عظیم رشتے حضرات پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعلیمات چچا دے بیٹے پھپھی دے بیٹے یہ ساریاں گلاں اگر کریے تے ٹائم بڑا لگ جائے گا زندگی رہی تے رشتوں کی پہچان بقیہ حصہ پھر میں کسے انشاءاللہ موڑتے بات عرض کراں اللہ پاک نے مینوں تساں احباب نو زندگی دیتی تے انشاءاللہ ملاقات بھی ہوئے گی گلاں بھی ہون گی اللہ کرے اسی رشتیاں دی پہچان کرن والے بن جائیے اسلامی رشتہ کلمے دا رشتہ بڑا عظیم رشتہ ہے مگر خونی رشتہ داران نال بھی اسی محبت کرنے والے بن جائیے زندگی ری باقی باتاں پھر آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین جھولمیں جھولے نیا پھر کو آنکھے حلیمہ لوری میں سنینیا تو سو جا سونا جھول میں جھولینیا ماں حلیمہ فرما رہی ہیں میٹے ہاتھ دسیتے سونا پا تجھو لے انگلی پکڑ کے چل ہولے ہولے انگلی پکڑ کے چل ہولے ہولے جدوں نبی پاک بچپن اندر ہولی ہولی تردے نے ماں حلیمہ ویندی تے فرما رہی چا پیر سوہنا چا پیر سوہنا تے میں چال وینیاں لوگ آندے سن کہ بس جی دنیا چلی گی مسجد ویلی ہوگی فلاں الحمدللہ باہر بھی بندے کھلوتے نے سیڑھیاں تے بھی ادھر کرسیاں تے بھی بین نو جگہ نہیں اے اللہ دے فضل و کرم نال جلسہ کامیاب ہے اللہ پاک قبول فرمائے جلسہ اینج لگ رہا ہے جی میں ہون شروع ہو رہا ہے کیوں جی صاحب دعا ہون لگی ہے تے ویکھ لو محبت پراوان دی اللہ دے فضل و کرم نال جلسہ کامیاب ہے دعا کرو اللہ پاک راضی ہو جائے اللہ سانو ریاکاری تو بچائے تے جڑے کہندے سن جی او برباد ہو گئے جی فلاں مولوی کدھر چلے گئے جی ادھر ایویں پڑھ لو 2 منٹ محترم حاجی بلال حکیم بلال صاحب نال ہی سن جی میں روڑے حاجی اکرم صاحب کو بیٹھے سن تے کوئی گل نہیں علماء نے تے جدوں میں آ ہی گیا پہلے بھی سٹیج تے بیٹھا رہا تے بیان کر کے جانا سی میں کیڑا بھی ادھ چ بھج جانا سی لوگ پریشان جی دنیا چلی گئی مسجد ویلی ہو گئی پتہ نہیں انہاں ویکھیا نہیں یا سارے محترم اینکا لائیاں سن میں جدوں آیا بھری ہے تے ہن دعا ہو گئی اجے بھی بھری تے باہر بھی بندے یقیناً کھڑے نے اللہ کرے رب العالمین پراپ گنڈیاں دا سانو شکار نہ ہون دے سانو بچائے بس دعا کرو اللہ ریاکاری تو بچائے اس جلسے کامیاب کون کرتا ہے بولو اللہ پاک کرتا ہے جلسے کامیاب بھی اللہ کرتا ہے رونقاں بھی رب لاندا ہے تے قبول بھی اللہ پاک ہی کرتا ہے دعا کرنی چاہیے دیئے پاہمیں جلسہ چھوٹا ہوئے بڑا ہوئے پاہمیں درس قرآن ہوئے بس اللہ پاک راضی ہو جائے آنکھیں حلیمہ لوری میں سنینیا تو
تو سو جا سونا جھولم جھولنیاں. اگلا جملہ بڑا کمال. گھر وچ حلیم بھیڑ وچ حلیم پھر دی ہس دی سکیاں نو لوگو او پھر دی دس دی سکیاں نو لوگو پھر دی دس دی. کیا میں کو اے حسندہ میں کو اے حسندہ ایکو میں حسینیاں. اللہ پاک تو انہوں اسے سال مکہ مدینے لے جائے. ذرا اچھی آمین کہو. حضرات 2-3 جملے نالے دعا ہو جائے. دعا کرو اللہ پاک حرمین شریفین دی حفاظت فرمائے. بیت اللہ تے رب دا جلال بیت اللہ تے رب دا جلال تے مدینے وچ رحمت کمال انہاں دوواں دی ریس کوئی نہیں. بیت اللہ تے رب دا جلال مدینے وچ رحمت کمال انہاں دوواں دی ریس کوئی نہیں. کعبے اتے رب دا روب وسدا کعبے اتے رب دا روب وسدا بیت اللہ دے دیوار ہر کوئی نسدا. کوئی نسے تے کوئی دھیمی دھیمی چال کوئی نسے تے کوئی دھیمی دھیمی چال اوتھے سب دینے وکھو وک حال انہاں دوواں دی ریس کوئی نہیں. بیت اللہ تے رب دا جلال مدینے وچ رحمت کمال انہاں دوواں دی ریس کوئی نہیں. حرم وچ بڑی تے رب جاندا حرم وچ بڑی تے رب جاندا دنیا دا اوتھے کوئی نہیں یاد آوندا. بھول جاندے نے چھوٹے چھوٹے بال بھول جاندے نے چھوٹے چھوٹے بال جدوں ویکھیے بیت اللہ دا غلاف انہاں دوواں دی ریس کوئی نہیں انہاں دوواں دی ریس کوئی نہیں. اسلام دی پہلی مسجد قباء اسلام دی پہلی مسجد قباء جندے بارے نبی پاک گئے فرما دو نفلاں چ عمرے دا ثواب دو نفلاں چ عمرے دا ثواب تیرے جاگ پینے ستے ہوئے بھاگ انہاں دوواں دی ریس کوئی نہیں. بیت اللہ تے رب دا جلال بیت اللہ تے رب دا جلال مکے وچ مدینے وچ رحمت کمال انہاں دوواں دی ریس کوئی نہیں. مسجد نبوی دے وڑ کے اندر مسجد نبوی دے وڑ کے اندر دل نو سکون ملے سینہ جاندہ ڈھر اکھاں نو سکون ملے سینہ جاندہ ڈھر جدوں ویکھیے مدینے دے مینار جدوں ویکھیے مدینے دے مینار ہائے دل کردہ آواں بار بار دل کردہ آواں بار بار انہاں دوواں دی ریس کوئی نہیں. بیت اللہ تے رب دا جلال مدینے وچ رحمت کمال انہاں دوواں دی ریس کوئی نہیں.
بچیاں دا مدرسے لکھ کے دے دینا پہلے تو پھر چلو دس دینا کی اعلان کرنا دسو جی صبح اور شام نو قرآن پاک دا ترجمہ تفسیر اس مدرسے اندر پڑھایا جاندہ ہے حاجی عبدالغفار صاحب انہوں دی والدہ دی قبر نو اللہ پاک جنت دا باغ بنائے انہوں دی والدہ دے نام تو یہ مدرسے دا آغاز کیتا گیا ہے اللہ پاک انہوں واسطے نجات دا ذریعہ بنائے صدقہ جاری بنائے صبح و شام بیٹیاں بچیاں واسطے ایتے خواتین ٹیچراں آ کے قرآن پاک دی تفسیر ترجمہ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی احادیث یہ سبق پڑھان دیاں نے اپنی بہناں بیٹیاں بچیاں نو اچھی تربیت ہوئے گی اور انشاءاللہ تعلیمات بھی اچھی ہوئے گی یہ تھے بچیاں پہ جو صبح و شام انشاءاللہ وہ تعلیمات ہیں اللہ کرے رب العالمین سانو قرآن و حدیث دی جو اچھی تعلیمات سکول بھی ماشاءاللہ پڑھی جان جو پہنچنی ڈگری کرن لیکن قرآن و حدیث دا علم اے ضروری ہے اے اصل علم ہے جڑا آخرت نو بھی کم ہونا ہے قبر چ بھی کم حشر نو بھی کم ہونا ہے اپنے بچیاں نو بھی پڑھاؤ بیٹیاں دی بھی اچھی تربیت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو بیٹیاں نو پالدا سامتا ہے اچھی تعلیم و تربیت دا بندوبست کردا ہے حضور فرماندے نے جنت اندر میرا گوانڈی تے ہمسایہ ہوئے گا تو بچیاں داخل کرواؤ تے صبح و شام تعلیمات جاری ہے اللہ پاک اس برکت نو قیامت تک آباد فرمائے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی یا قیوم برحمتک استغیث عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر سقما چودھری عصمت اللہ صاحب بیمار نے اللہ پاک مکمل تندرستی عطا فرمائے جتنے بیمار نے اللہ سارے بیماروں کو کلی شفا عطا فرمائے حاجی عبدالغفار صاحب ساڑھے محترم ٹھیکیدار حاجی محمد اکرم صاحب اسی طرح مرزا محمد اکرم صاحب محترم حکیم محمد بلال ثاقب صاحب علماء طلباء اس مسجد قاری صاحب اساتذہ انتظامیہ جماعتی نمازی یا اللہ سبنا تے راضی ہو جائے یا اللہ اس مرکز نو قیامت تک آباد فرما یا اللہ جتنے میرے بھائی دوست احباب میری بہناں بیٹیاں تشریف لے آئیاں یا اللہ قرآن و حدیث سنیا سبنا تے راضی ہو جا او غلام محمد آباد تو ساڑے محترم بھائی اظہار صاحب محترم بھائی چودھری اظہار صاحب تشریف لے آئے نے اللہ پاک اظہار بھائی فیملی سمیت بچیاں سمیت آئے نے غلام محمد آباد مرضی پورے تو بڑا لمبا سفر طے کر کے اللہ پاک بھائی اظہار دے کاروبار رزق مال اندر برکتاں عطا فرمائے انہاں دا سفر کرنا قبول فرمائے اے سمنا بعد تو میرے بھائی تشریف لے آئے نے میاں اشرف صاحب دے بیٹے آئے نے اور بھی دور دراز تو جتنے میرے بھائی آئے یا اللہ سبنا تے راضی ہو جا جو ساڑھے اپنے پیارے فوت ہو گئے نے کسی دی امی فوت ہو گئی ابو فوت ہو گیا بہن بھائی جو تر گئے سبنا دیاں قبرانو جنت دے باغ اور بغیچے بنا یا اللہ جڑے بیمار نے گھراں اسپتال اندر مکمل تندرستی عطا فرما یا اللہ ویڈیو والے بھائی یا ساؤنڈ والے بھائی جلسہ کرن والے کروان والے سبنا واسطے اس پروگرام نو نجات دا ذریعہ بنا دے سانو ریاکاری غرور